الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وعلماء أمته وأولياء سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين. قيل ادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. बाबा से बुलंद मोहब्बत के साथ दूध व सलाम पढ़ें। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह वअला आलिका व अस्हाबिका या सय्यदी या हबीब अल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या नबी अल्लाह वअला आलिका व अस्हाबिका या सय्यदी या रहमतन लिल आलमीन। तमाम हमदा सलाम तारीफा उस रब कायनात दे वास्ते जो तमाम कायनात का पालनहार है। अनगिनत दुरूद व सलाम नबी मुकद्दम नूर मुजस्सम शफी मुअज़्ज़म ताजदार अंबिया अहमद मुस्तफ़ा जनाब मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह दे अंदर दुल्हाए अकीदत पेश करन तो बाद मुअज़्ज़ज़ हाज़रीन व सामीन
سورہ زمر دیاں آخری آیات کریمہ آپ احباب دی سامنے تلاوت کرنا شرف حاصل کیتے۔ رب العالمین دی بارگاہ دے اندر دعائے اللہ رب العزت ان آیات کریمہ دے اندر آمن والے مضامین نو میرے واسطے آسان فرمائے، حق بیان کرن دی توفیق عطا فرمائے، آپ احباب نو سنن دی توفیق عطا فرمائے، اور سب نو رب العالمین عمل کرن دی توفیق عطا فرمائے۔ معزز حاضرین و سامعین، قرآن مجید دا اسلوب طریقہ ہے اور اللہ دی سنت ہے۔ قرآن مجید کے اندر جس جگہ تے رب العالمین نے مومنین دا تذکرہ فرمایا ہے، جتھے مومنین کو بشارت دیتی گئی ہے، یا جس جگہ تے رب العالمین نے کفار دی مذمت کیتی ہے، نال رب العالمین نے مومنین کو خوشخبری بھی عطا فرمائی۔ جڑی آیت کریمہ میں آپ احباب دے سامنے تلاوت کیتیاں نے، ان آیت کریمہ دے اندر بھی پہلی آیات دے اندر اللہ رب العزت نے کفار دی مذمت کردے ہویا کفار دا تذکرہ کیتا، انہوں دے کفر دا انجام رب العالمین نے مسلمانوں نے دسیا ہے کہ انہوں دے کفر دا انجام کی ہوئے گا۔ کافر دے واسطے اس دا آخر دے اندر ٹھکانہ کی ہوئے گا، اور کس طرح اس دے ٹھکانے تک اس میں پہنچایا جائے گا۔ اور اگلی آیات دے اندر رب العالمین نے مومنین کا تذکرہ فرمایا ہے، اور مومنین نو خوشخبری دے دے رب العالمین نے فرمایا کہ قیامت والے دن مومنین نو کس اعزاز دے نال انہاں نو نوازیا جائے گا، انہاں دی مہمان نوازی کی جائے گی، اور اللہ رب العزت انہوں نے کیسے کیسے انعامات عطا فرمائے گا۔ رب العالمین نے ارشاد فرمایا وسیق الذین کفروا الی جہنم زمرا، اور کافرانو گروہ در گروہ، یعنی ٹولیاں در ٹولیاں، گروہ در گروہ جہنم دے ول ہاں کے آ جائے گا۔ جس طرح جانورانو زبردستی کسے کھیپ ول، کسے زمین ول، یا کسے تالاب یا نہر دے ول، کسے کھائی دے ول جانورانو زبردستی ہاں کیا جائے، جانور اگر انہوں نہ جانا چاہن تو انہوں زبردستی ہاں کیا جائے۔ رب العالمین نے فرمایا وسیق الذین کفروا الی جہنم زمرا، اور کافرانو گروہ در گروہ جہنم دے ول ہاں کیا جائے گا۔ حتی اذا جاؤوہا الی جہنم زمرا، حتی اذا جاؤوہا، حتیٰ کہ جس وقت تو جہنم 1,26,000 کم و بیش صحابہ، اور تمام صحابہ دی زندگیاں پڑھو، تمام صحابہ دی سیرت پڑھو، تمام صحابہ نے ایک مرتبہ بھی اگر حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر صحابہ نے کیا ہوئے کہ یا رسول اللہ اسی تواڈے ورگے بشر ہوں، یا تسی ساڈے ورگے بشر ہو، بلکہ صحابہ دے بارے صحابہ کہندے نے کہ جس وقت حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے یوم وصال دے روزے رکھے، اور صحابہ نے بھی حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نو دیکھ دیا ہویا، صحابہ نے بھی یوم وصال دے روزے رکھنے شروع کر دیتے۔ 2 دن بیتے، صحابہ دا حال یہ ہو گیا کہ صحابہ چل نہیں پا رہے، مسجد والا دے اور پاؤں لڑکھڑا دے نے، اور کچھ صحابہ تے گوڈیاں دے بل رڑ کے آ رہے نے، چلیا نہیں جا رہا، کچھ دے غشیاں تاریاں ہو گئیاں، اور یوم وصال دے روزے رکھن دے اندر حالانکہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم وال ویکھ کے رکھے، جدو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے پتا چلیا، فرمایا صحابہ تانوں کی ہویا؟ یا رسول اللہ سے یوم وصال دے روزے رکھے، تانوں دیکھئے اور آپ دی سنت عمل کر دیا ہویا،
آپ کے طریقے تے عمل کرتے، اسی بھی یوم وصال دے روزے رکھنے شروع کر دیتے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دل دے کناں نال سنی جملے جڑے میرے کریم آقا نے ارشاد فرمائے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحابہ تواڈے وچوں میری مثل کون ہے؟ تواڈے وچوں میری مثل کون ہے؟ میرا رب تے مینوں کھلاندا بھی ہے، میرا رب مینوں پلاندا بھی ہے۔ میں رات اپنے رب دے کول گزارنا وا اور میرا رب مینوں کھلاندا بھی ہے، میرا رب مینوں پلاندا بھی ہے۔ تو میں کیا تمام صحابہ دی زندگیاں پڑھ، میرا چیلنج ہے کسے ایک صحابی دے بھی جملے ثابت کر دے، کسے صحابی نے کیا ہوئے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تسی ساڈے ورگے بشر ہو، بلکہ صحابہ نے جدوں بھی کیا ہے، جدوں بھی عرض کیتی ہے۔ ایک صحابی کھڑے ہو کے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث بیان کر رہے سن، اور حدیث بیان کردے ہویا انہوں نے جس وقت وہ نقشہ کھچیا نا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جن نے دنیا کے اندر میرے نال محبت کی تھی قیامت والے دن میرے نال انج ہوئے گا، یعنی انہوں نے انگلیاں کھڑیاں کیتیاں کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے انج انگلیاں کھڑیاں کر کے فرمایا کہ انج میرے نال ہوئے گا، تے نال ہی خیال آیا فوری صحابہ نے فرمایا میریاں انگلیاں چھوٹیاں نے، آقا کریم دی انگلیاں بڑیاں نے، میریاں انگلیاں چھوٹیاں نے۔ صحابہ دا ادب ہے، ایتھے بھی کفار دا تذکرہ ہو رہا ہے تو فرمایا کہ الم یاتکم رسول منکم یتلون علیکم آیات ربکم وینذرونکم لقاء یومکم ھذا۔ اس وقت جہنم دے دروازے تے جس وقت کفار دے گروہ در گروہ نو پہنچایا جائے گا اور ہانک کے پہنچایا جائے گا تے جہنم دے محافظین پوچھن گے کیا تواڈے کول تواڈی جنس دے رسول نہیں سی آئے، یعنی تواڈی جنس رسول نہیں سی آئے، اور انہاں رسولاں نے کی کیتا یتلون علیکم تواڈے تے آیتاں پڑھیاں آیات ربکم وینذرونکم لقاء یومکم ھذا، جڑے تواڈے سامنے تواڈے رب دی آیاتاں نو تلاوت کردے رہے اور تانوں اس دن دی ملاقات تو ڈراندے رہے، یومکم ھذا یعنی اج دی ملاقات قیامت دے دن تو ڈراندے رہے، کیا تواڈے کول رسول نہیں سی آئے؟ ہن کفار کہن گے قالو بلا، کیوں نہیں ساڈے کول رسول آئے، کیوں نہیں ساڈے کول رسول آئے؟ بلا ولکن حقت کلمۃ العذاب عذابی علی الکافرین، لیکن عذاب دا حکم کافراں تے ثابت ہو گیا، یعنی رسول دی نافرمانی کرن دے اندر، رسول دا انکار کرن دے اندر انہاں تے کفار دے تے جہنم واجب ہو گئی، اور فرمایا قیل ادخلوا ابواب جہنم خالدین فیہا، کیا جائے گا ہن تسی جہنم دے دروازیاں دے اندر داخل ہو جاؤ، خالدین فیہا کہ ایتھے ہمیشہ ہمیشہ رہو گے، ہمیشہ تسی جہنم دے اندر رہو گے۔ فبئس مثوى المتکبرین، اور فرمایا کہ تکبر کرنے والیاں دا کیسا برا ٹھکانہ ہے، یعنی کفار مکہ نے بطور تکبر حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی رسالت اور نبوت دا انکار کیتا، تکبر کردے ہویا اسی مکے دے سردار ہیں، اسی چودھری ہیں، اگر اللہ نے کسی انسان نو نبوت دینی ہوندی تے کسے سردار کو نبوت آندی، ایک یتیم نو نبوت دے دینی سی معاذ اللہ ثم معاذ اللہ۔ اور اے تکبر اج مسلماناں دے اندر پایا جا رہا ہے، لو جی جلایاں دے پیچھے اسی نماز پڑھیے، کمیاراں دے پتر دے پیچھے نماز پڑھیے، اے غریباں دا پتر مسجد جا کے مسلے تے کھڑا ہوئے گا، اور جناب اے فلانے دا موچیاں دا پتر استاد بن کے بنے گا، اسی انہاں دا بھی ادب کریے۔ میں کہ اے تے کفار کہندے سن، انہاں جڑے نا غلاماں دا اسی ادب کریے، اے غلام ساڈے برابر بہن، اے بلال حبشی، اے سلمان فارسی، اے ابو ہریرہ،
اے فلاں صحابی اے غلام سن جنہ نے میرے کریم آقا دی غلامی اختیار کی تھی۔ کفار بھی یہ کہندے سن اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اسی مکے دے سردار ہیں، اے غلام نے، کیا اسی غلاماں دے برابر بھئیے؟ لیکن میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلامی دا انعام ہے مکے دے غلام نے، ہے بلال حبشی غلام نے، ہے سلمان فارسی غلام نے، ہے عمار بن یاسر غلام نے، ہے خباب بن عت غلام نے، پر جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، تو نے خرید کر ہمیں انمول کر دیا۔ جدو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے نا تے بک گئے، پہلے غلام سن، جدو میرے کریم آقا دے نا تے بک گئے پھر امت دے امام بنے، اور جڑے بکے پھر رب العالمین نے انہاں دا اگے تذکرہ فرمایا وسیق الذین اتقوا ربہم الی الجنۃ زمرا۔ رب العالمین نے فرمایا اپنے رب تو ڈرن والیاں دے گروہ در گروہ جنت دے والوں انہاں نوں روانہ کیتا جائے گا۔ کفار دے بارے کی آیا وسیق الذین کفروا الی جہنم زمرا، کافران دے دو دا گروہ در گروہ نو ہانکیا جائے گا۔ لیکن متقین دے بارے آیا وسیق الذین اتقوا ربہم الی الجنۃ زمرا، متقین نو جڑے اللہ دے کولوں ڈرن والے نے، جنہاں نے زندگیاں اللہ تو ڈر کے گزاریاں، اللہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی فرما برداری دے اندر گزاریاں، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت تے عمل کردے ہوئے گزاریاں، اللہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے تے زندگیاں گزاریاں۔ فرمایا وسیق الذین اتقوا ربہم الی الجنۃ زمرا، قیامت والے دن انہاں نو گروہ در گروہ جنت وال روانہ کیتا جائے گا، یعنی گروہ در گروہ جان گے، یعنی یہ اے عابدین دا گروہ جا رہی ہے، اے صالحین دا گروہ جا رہی ہے، اے عاملین دا گروہ جا رہی ہے، اے جناب شہداء دا گروہ جا رہی ہے، اور اے تہجد گزاراں دا گروہ جا رہی ہے، اے روزے رکھن والیاں دا گروہ ہے، اے صدقہ خیرات کرن والیاں دا گروہ ہے، اے حاجیاں دا گروہ جا رہی ہے۔ قیامت والے دن رب العالمین نے فرمایا جنہ نے دنیا دے اندر زندگی اللہ رسول دے محبت دے اندر اور اللہ رسول دی اطاعت دے اندر گزاری، قیامت والے دن گروہ در گروہ جنت والوں انہاں نوں روانہ کیتا جائے گا، اعزاز دے نال، عزت دے نال، حتی اذا جاؤہا وفتحت ابوابها، وہ جنت دے دروازے تے جس وقت پہنچن گے نا تے انہاں دے پہنچن تو پہلے ہی اللہ رب العزت انہاں دے اعزاز دے اندر انہاں دی عزت افزائی کردے ہویاں جنت دے جڑے محافظ نے مقربین فرشتے ہون گے، انہاں دے جنت دے دروازے تو پہنچن تو پہلے انہاں دے واسطے جنت دے دروازے کھلے ہون گے۔ جہنمیاں دے بارے فرمایا کہ جہنم دے دروازے تے کھڑا کر کے انہاں دی تذلیل کیتی جائے گی، اور متقین دے بارے فرمایا کہ جس وقت انہوں نے جنت والا روانہ کیتا جائے گا، وہ جنت دے دروازے تے بعد وچ پہنچن گے، جنت دے دروازے انہاں دے واسطے پہلے ہی کھلے ہون گے، وَفُتِحَتْ أَبْوَابُهَا، انہاں دے واسطے جنت دے دروازے کھول دیتے جان گے، اور کفار دا تذکرہ کردے ہویاں، مذمت کردے ہویاں رب العالمین نے فرمایا فتحت ابوابها، متقین دا تذکرہ کردے ہویاں واو دا اضافہ کیتا وفتحت ابوابها۔ محدثین نے اور مفسرین نے اس دی توجیہ بیان کردے ہویاں فرمایا ہے کہ جنت دے کیونکہ 7 دروازے نے اور جہنم دے 7 دروازے نے، اور جہنم دے جنت دے 8 دروازے نے، جہنم دے 7 دروازے، جنت دے 8 دروازے، اور مکے والے جس وقت گنتی کرتے سن 7 تک تے درمیان دے اندر واو نہیں سن لے آندے، اور جس وقت 8ویں چیز دا تذکرہ کرتے سن اس وقت نال واو دا اضافہ کرتے سن، لہذا رب العالمین نے
جہنم دے کیونکہ 7 دروازے دا ذکر کردے ہویا جہنم دا ذکر کردے ہویا واؤ دا ذکر نہیں فرمایا، اور جس وقت جنت دا تذکرہ فرمایا تے جنت دے کیونکہ 8 دروازے نے، اور رب العالمین نے جس وقت جنت دا تذکرہ فرمایا وَفُتِحَتْ أَبْوَابُهَا، جنتیاں نے اعزاز دیندے ہویا فرمایا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا، اور جنت دے محافظ انہوں نے کہن گے، جہنم دے محافظہ نے بھی کافرہ نے کچھ کیا ہے، انہوں نے کی کیا تواڈے کول رسول نہیں آئے جنہوں نے آ کے تانوں ڈرایا، لیکن جنت دے محافظ جنتیاں نو کی کہن گے وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ، آ جاؤ تواڈے تے سلام ہوے، تانوں مبارک ہوے، تواڈے تے سلام ہوے۔ ایتھے ایک نکتہ عرض نہ کرتے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دے اندر آپ دے سنت عمل کرتے ہوئے زندگی گزارے تے اپنے بارے تے یہ عقیدہ رکھدا ہے جس وقت اسی جنت جاواں گے ساندے تے سلام پیش کیتے جان گے تے مہا تیرے تے سلام کیوں پیش کیتا جا رہا ہے؟ نبی دی اطاعت دے اندر زندگی گزارے، نبی نال محبت کیتی، نبی دی اطاعت فرما برداری دے انعام دے اندر قیامت والے دن جنت دے فرشتے تیرے تے سلام بھیجن گے تے اگر امتی تے عمل کرنے دی وجہ تو عمل دے انعام دے اندر امتی تے قیامت والے دن سلام ہوے گا تے اگر دنیا تے امتی اپنے نبی تے سلام بھیجے پھر تو کہنا نہیں جی یہ شرک ہو گیا، تو قیامت والے دن جنتیاں دا استقبال کرتے ہوئے جنت دے محافظین کہیں گے سلام علیکم، اج تواڈے تے سلام ہوے، تانوں مبارک ہوے، طبتم فادخلوها خالدین، تسی پاک اور صاف ہو اور تسی اس جنت دے اندر داخل ہو جاؤ خالدین، اور تسی ہمیشہ ہمیشہ اس جنت دے اندر رہو گے، ہمیشہ ہمیشہ، یعنی جنت دے اندر داخلے تو بعد کڈیا نہیں جائے گا۔ اتھوں یہ بھی ثابت ہویا جنت دے اندر متقی جان دے، جنت دے اندر پرہیزگار جان گے، جنت دے اندر وہ جان گے جڑے اللہ تو ڈرن والے ہون گے، اور جنہاں نے اللہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی پوری زندگی نافرمانی کی تھی، کلمہ پڑھیا لیکن پوری زندگی اللہ رسول دی مخالفت کی تھی، مفسرین اور محدثین نے فرمایا کلمہ پڑھن دی وجہ تو جنت جان کے ضرور ہے، لیکن جڑی پوری زندگی مخالفت کے کردا رہا ہے، گناہ کردا رہا ہے، انہاں دی پہلے پال صفائی ہو کے پھر جان گے۔ اے بھی کلمے دا اعزاز ہے، اے بھی کلمے دا اعزاز ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کلمے دا انعام ہے کہ تو ہمیشہ جہنم میں نہیں رہ سکیں گا، لیکن غور کر جس نبی دا تو کلمہ پڑھیا ہے اس نبی دے کلمہ پڑھن دی برکت دی وجہ دے نال پھر بھی حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی وجہ تو یعنی کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے تینوں جنت اندر بھیجیا جا رہا ہے۔ امتی نو چاہیے نا کہ قیامت والے دن اس دا عمل کر کے جا کے قیامت والے دن اپنے نبی دے سامنے تینوں شرمندہ نہ ہونا دے، اج حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی اتباع کر، اور پھر جنتی کہیں گے وَقَالُ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي، ساریاں تعریفاں اللہ دے واسطے، جنتی اللہ دا شکر ادا کر دیا ہویا کہیں گے ساریاں تعریفاں اللہ دے واسطے، صدقنا وعدہ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ، ساریاں تعریفاں اس رب دے واسطے نے جس رب نے ساڈے نال وعدے کیتے انہوں اج سچا کر دیتا ہے، یعنی اللہ دا وعدہ ہے تسی میرے نبی دی فرما برداری کرنی ہے، میں رب نے تواڈیاں جاناں دے نال جنت دا سودا کر لیا، جنت دا سودا کر لیا ہے،
تسی میرے نبی دی فرما برداری کرنی، میں رب بلا حساب تو جنت دے اندر داخل کر دیاں گا۔ ہن جنتی کہ اللہ دا شکر ادا کر دیاں ہویا کہیں گے تمام تعریفاں اللہ دے واسطے نے، جس رب نے ساڈے نال کیتے ہوئے وعدے نو اج سچا کر دیتا، وَأَوْرَثَنَا الْأَرْضَ، اور سانو اس زمین دا وارث بنا دیتا، نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ، ہن جنت دے اندر اسی جتھے چاہواں گے جنت دے اندر اوتھے رواں گے، یعنی جتھے چاہواں گے اوتھے جاواں گے۔ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ، اور کہن کے اچھے عمل کرنے والیاں دے واسطے کیا اچھا ٹھکانہ ہے، اچھے عمل کرنے والیاں دے واسطے کیا اچھا ٹھکانہ ہے۔ وَتَرَى الْمَلَائِكَةَ حَافِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ، اے رسول مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیکھو گے کہ فرشتے عرش کے گرد، عرش کے ارد گرد فرشتے حلقہ بنائے اپنے رب دی حمد اور تسبیح کر رہے ہوں گے، یسبحون بحمد ربہم، اپنے رب دی حمد کر رہے ہوں گے، اپنے رب دی تسبیح کر رہے ہوں گے۔ وَقُضِیَ بَیْنَہُم بِالْحَقِّ، اور انہاں دے درمیان حق دے نال فیصلہ کر دیتا جائے گا۔ وَقِیلَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ، اور یہ کیا جائے گا تمام تعریفاں اللہ دے واسطے نے جڑا تمام جہاناں دا رب ہے۔ اساں نے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے امتی ہیں، کوئی سید ہے وہ بھی امتی ہے، کوئی غیر سید ہے وہ بھی امتی ہے، کوئی عالم ہے وہ بھی امتی ہے، کوئی غیر عالم ہے وہ بھی امتی ہے، کہ کم علمی دی بناتے اپنی دین دا کم علم ہون دی وجہ تو سادات دی زبان دے وچوں ایسے جملے نکل جاندے نے جی اسی سیداں لوکی امتی نے، میں کہ پھر تو اپنے آپ نو امت شمار ہی نہیں کرتا، سید بھی امتی ہے، اگر وہ یہ جملہ بولے کہ اسی سیدہ لوکی امتی نے تین دا مطلب ہے کہ تو اپنے آپ نو معاذ اللہ نبی سمجھنا تاں ہی لوکی امتی ہوئے۔ تم بھی اس نبی دا کلمہ پڑھے ہے جس نبی دا کلمہ غیر امتی نے غیر سید نے پڑھے ہے، تم بھی اس نبی دا کلمہ پڑھے ہے، تیرے تے بھی شریعت اتنی لاگو ہے جتنی غیر سید تے لاگو ہے، بلکہ سادات دے بارے تے قرآن مجید سورہ احزاب دے اندر رب العالمین نے فرمایا ہے اے نبی دے گھر والےو، کھول سورہ احزاب ذرا پڑھ، رب العالمین نے فرمایا اے نبی دے گھر والےو، اگر تساں نے گناہ کیتے نیک عمل کیتے تے جزا ڈبل ہوئے گی، تساں نے نیک عمل کیتے تے جزا یعنی ثواب ڈبل ہوئے گا، اور اگر تساں نے گناہ کیتے، تساں نے بدکاری کیتی، تساں نے میرے رسول دی نافرمانی کیتی تے سزا بھی ڈبل ہوئے گی۔ وہ کس گمان تے پھلیا پھرنا ہے؟ غیر سید نو ایک گناہ دی سزا گناہ ایک ہی ہوئے گا، لیکن سید اگر ایک گناہ کرے گا تو ان دا ڈبل ہوئے گا، لیکن سید نیکی بھی کرے گا تو ان دا اجر بھی ڈبل ہوئے گا۔ اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ مینوں تانوں سب نوں قرآن و سنت نو پڑھن دی سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے۔